ایہہ غور نال سنیو، آہدا کہ جس یار دے یار ہزار ہون، اس یار نوں یار نہ سمجھیں۔ تے جیہڑا حد توں ودھ کے پیار کرے، اوئے اس پیار نوں پیار نہ سمجھیں۔ تے ہووے یار تے دیوے ہار، اوئے اس ہار نوں ہار نہ سمجھیں۔ او بلھے شاہ، یار جیڈا وی غریب ہووے، اوہدی سنگت بیکار نہ سمجھیں۔ غور نال سنیو، آہدا کہ توں تعلق رکھ اپنی جیب وچ، او سانوں کیہڑا دنیا جاندی نہیں۔ ایہہ غور نال سنیو، آہدا کہ غربت دی یار مسیت اندر دکھاں جدن امام بنایا، فیر صبر دے یار مصلے تے اساں ہر لگدا سجن ازمایا۔ تے جدوں پڑھ کے فرض غریبی دے، او فیر پچھاں نوں سلام وڑایا۔ او ہالی سنگت دی صف تے ٹوپیاں ہی دسیاں، کوئی لگدا نظر نہ آیا۔ ایہہ غور نال سنیو، آہدا کہ سمندر ورگا رتبہ رکھ سائیں، ایہہ ندیاں تے تینوں آپ ملن آن گیاں۔ ایہہ غور نال سنیو، آہدا کہ ہم پوچھتے رہے ستاروں کو، میرا چاند کہاں ہے؟ ستاروں نے منہ پھیر کر جواب دیا، ہمیں ناز ہے تیری محبت پر، مگر تیرا چاند بے وفا ہے۔ ایہہ غور نال سنیو، آہدا کہ چنگا کیتا ای او جیہڑا چھڈ دتا ای۔ ہن میں وی ذہن چوں سٹ کے سونا واں۔ او تیرا نام ہے دل دی تختی توں، اللہ جاندا کٹ کے سونا واں۔ تے رب دور رکھے تیرے جیہے منافقاں توں۔ او ایہو لفظ میں رٹ کے سونا واں۔ او مساں چھٹی اے جان بدنسلیاں توں، ہن قسم اے ڈٹ کے سونا واں۔ ایہہ غور نال سنیو، آہدا کہ نشے لگے نیں تیریاں جدائیاں دے سوہنیا، او سانوں لوڑ نہیں چودھری شراباں دی۔ ایہہ غور نال سنیو، آہدا کہ وقت تو آ لینے دو مرشد، پھر سب کہیں گے ہمارا فلاں لگتا ہے۔